ساڈے نا بہت بڑے ایک عالم دین، بہت بڑے شیخ الحدیث حضرت مولانا منظور احمد شاہ رحمت اللہ تعالی علیہ جامعہ فریدیہ سائیوال والے، بڑی عظیم علمی شخصیت سن. اور آپ دے نا میں جدوں حالات پڑھدا یا بیان کردا تے مینوں اس بندے تے بڑا فخر آندا ہے، کیونکہ اس بندے نے 70 تو زیادہ حج کیتے ہیں. چند سال پہلے آپ دا وصال ہویا. بہت ساریاں کتاباں نے، آپ دی کتاب جدا نام ہے مدینہ الرسول. یہ کتاب ہے جڑی کتاب بندہ ایمان نال پڑھے نا تے پھر سمجھدا ہے وجود گھارے تے روح مصطفیٰ دے مدینے دی گلیاں وچ بھی پھر دی. انہاں اس دور دی کوئی گلی نہیں کہ جدا ذکر نہ کیتا ہوئے. حضور دے مدینے دا نقشہ کھینچیا. آپ اس کتاب کی جگہ تے لکھ دے نہیں، اور یہ جو واقعات نے یہ ایک صفحے تے نہیں، مختلف جگہ تے نے، میں اکٹھے سنو بیان کر رہے ہیں تاکہ بات سمجھ آ جائے. فرماندے نے میں جدوں پہلی دفعہ حج واسطے گیا، بڑی پرانی بات سی. فرماندے نے اس وقت پہلے میں حج کیتا اور پھر مدینہ پاک واسطے روانگی ہوئی. ادوں روڈ بھی اس طرح دے نہیں سن، ٹٹیاں کچیاں سڑکاں سن. تو عشاء دی نماز ہو گئی سی، اسی مدینہ پاک پہنچے. مسجد نبی بھی ادوں چھوٹی جی سی، عمارتاں بھی یہ بلند نہیں سن، ہوٹل بھی اس طرح بڑے بڑے نہیں سن. جو کمرہ ملیا میں اودے چ اپنا سامان رکھ کے تو نماز واسطے مسجد نبی چ آیا. حضور نو سلام عرض کیتا، شیخین دی بارگاہ بھی سلام عرض کیتا. اور پھر نماز پڑھ کے میں جدوں اپنے کمرے ول جا رہا سا تو چھوٹا جیا بازار سی، میں اس وچوں گزر رہا سا. فرماندے نے میں زندگی چ پہلی دفعہ اس بازار دی ایک دکان تے ٹیپ ریکارڈر دیکھیا. اس تو پہلے مینوں نہیں سی پتا با کوئی ایسی شے بھی ہوندی ہے جدے تے آوازاں ریکارڈ ہو جاندیاں نے. کہندے نے ٹیپ ریکارڈر دیکھدا گیا، میں اودے کولوں پوچھیا، اس نے نہ کیا بولو، میں بولیا تے اس نے ریکارڈ کر کے مینوں سنائی. با اس طرح ہر آواز ریکارڈ ہو جاندی ہے. فرماندے نے 3 نیتاں کر کے تے میں ٹیپ ریکارڈر لے لیا. پہلی نیت مسجد نبوی دے مؤذن دی آزان ریکارڈ کراں گا. واپس جانا ہے تے لوگ مبارک دین آن گے تے صرف کھجوراں تے زمزم نہیں، انہاں نو آکھاں گا بیٹھو تانوں حضور دی مسجد دی آزان سنا دیں. تے دوسری نیت یہ کیتی مسجد نبوی وچ مدینے دے بچے جدوں قرآن پڑھن گے میں بہ کے ریکارڈ کراں گا. اپنے مدرسے دے طالب علماں نو آکھاں گا قرآن دا سبق انج یاد کرو جویں مدینے دے بچے یاد کردے. تیسری نیت فرماندے نے ایسی با مسجد نبوی وچ نہ رہن والا کبوتر کدرے بولیا تے دی آواز بھی ریکارڈ کراں گا. حضور دی مسجد وچ پھرن والی بلی بولی تے دی آواز بھی ریکارڈ کراں گا. گھر کدی تنگ پیانا تے پھر مدینے دے کبوتراں دی آوازاں سن کے دل نو تسلی دیاں گا. کیونکہ کبوتر جدوں حضور دے روزے دے ارد گرد اڑدے نے نا تے بڑی بڑے اچھی عظمتاں والے بھی ویکھ کے کہندے نے کہ عالم شوق میں رقصاں میرا پر پر ہوتا، کاش میں گنبد خضرا کا کبوتر ہوتا. فرماندے نے ٹیپ لے لئی، میں چلا گیا اپنے کمرے چ. پہلی رات سی میری مدینہ پاک میں. میں سو گیا، تہجد دا وقت ہویا تو دودھی دودھ ویچن آیا. یہ مدینہ تو رسول وچ آپ لکھ دینے. دودھ ویچن آیا دودھی، انہیں صدا لگائی نہ تے میری اکھ کھل گئی. اج کل تے اوتھے بوتلاں ڈبیاں چ ملدا دکاناں تے ادوں دودھ ہی آندے سن. فرماندے نے اکھ تے کھلی پر میں شکر کیتا مدینے دے دودھی دا ہوکا بھی بڑا سونا سی. میں پہلے تے ٹیپ تے ریکارڈ کیتا. میں باہر نکلیا، انہیں گاگر سر تے رکھی، دودھ پیا ویچے تے صدا کی پیا لگاندے یا اہل المدینہ اشرب الحلیب صلو علی الحبیب. او مدینے دے رہن والے ہو، پیو دودھ اور پڑھو درود. اشرب الحلیب صلو علی الحبیب. شاید مولانا الیاس ستار قادری نو جملہ اتنا پسند آیا نا کہ 5 منٹ گل کر کے پھر کہندے نے صلو علی الحبیب. علماء اہل سنت دے او درود بات بات تے پڑھاندے نے. کیوں؟ اے او مدینے دے دودھی دا طریقہ ہے.
فرماندے نے میں باہر نکلیا تے انہیں میرے کولو مڑ کے نہ پوچھیا، کیونکہ آپ بہت بڑے علامہ سن، شیخ الحدیث سن، عربی جانتے سن. انہیں پوچھیا دودھ لینا ہے؟ میں آکھیا نہیں. کہندا پھر کیوں نکلے ہیں؟ میں آکھیا اجازت دے تے تو دودھ ویچ اے ہوکا میں نہ لاواں. انہیں آکھیا تو لا لے. فرماندے نے او دودھ پیا ویچے میں مدینے دی گلی گلی ہاتھ کنا تے رکھ کے کہہ رہے ہیں اشرب الحلیب صلو علی الحبیب. او دا دودھ وک گیا تے مینوں کہندا مولوی کتنے دن رہنا ہی؟ میں اپنے دن دسے. کہندا روز آواں تے لائیں گا صدا. وہ تے روز تھک جاندا سی نا، روز آواں تے صدا لائیں گا. میں آکھیا مقدر ہرے ہو جان گے کدی روز صدا لانے دا وقت مل جائے. فرماندے نے پھر جب تک رہا میں صدا لاندا رہا. میں جس گل نو دسنا چاہنا ہے، فرماندے نے پھر میں نے آزان بھی ریکارڈ کیتی، بچیاں دا قرآن بھی ریکارڈ کیتا. اثر دی نماز پڑھ کے میں باہر نکلیا تو مسجد دے سامنے گراؤنڈ سی نا تے بچے پہ کھیل دے سن. زیادہ حبشی رنگ دے بچے سن تے بچے کھیل دیاں تو انہوں پتہ ہے نا شور بھی کر دینے. کہندے نے مینوں مدینے دے بچیاں دا شور بھی بڑا چنگا لگا. میں نا ٹیپ لے کے اتھے بھی بہ گیا، ریکارڈ کرن لگ پیا. بچے کھیڈن میرے ول دیکھن ایک دوجے نال گلاں وچ میرا مذاق اڑان. میں عربی سمجھدا ساں با میرا مذاق پیا، پر فرماندے نے لوگوں میں اتنا خوش تھا نا با میرا مذاق مدینے دے بچے پہ اڑاندے. جدوں بچے کھیل بیٹھے میرے قریب آئے، پوچھدے نے کتھوں دا رہنا ہے؟ میں دسیا پاکستان. ادو نواں نواں پاکستان بنیا سی. میں پاکستان دا رہنا والا. بچے کہندے نے تیرا ملک کیسا ہے؟ ادو نہیں سی پتا ہوندا با فلانا ملک کیسا ہے فلانا کیسا ہے. تے انہاں پوچھیا با تیرا ملک کیسا ہے؟ مولانا فرماندے نے جدوں سوال کیتا تے دل وچ خیال آیا اپنے ملک دی بڑی سونی تصویر نہ انہاں سامنے رکھاں. انہاں دا دل کرے میرے ملک دی سیر تے جے کر پے نا تے کچھ دن میں بھی مدینے دے پرونے گھر رکھ لواں گا. فرماندے نے پھر میں نہراں دا ذکر کیتا، دریاواں دا ذکر کیتا، چشمیاں دا ذکر کیتا، آبشاراں دا ذکر کیتا. میں آم اور مالٹے دے باغات دا ذکر کیتا. میں سورج مکھی دی کھلی ہوئی فصلاں دا ذکر کیتا. میں گلاب دے باغات دا ذکر کیتا. میں مری اور کشمیر دی وادیاں دا ذکر کیتا. میں پوریاں گلاں بڑے پیار نال تے انہاں نال بڑی مٹھاس لا کے کر کے پوچھیا دیکھنا چاہو گے میرا ملک؟ ماں باپ نو تیار کرو، میں میزبان بننے واسطے تیار ہوں. دعوتاں بھی بڑیاں ہون گیاں. اسی پاکستان والے نا مدینے دے پرندیاں نال بھی پیار کر دیاں تے سانو جے مدینے دے پرونے مل گئے تے ساڈی عید ہو جائے گی. ہفتہ رہو تے تاویں تیار، مہینہ رہو تے تاویں تیار. جے پکا رہنا ہے تے میں اپنا مکان تواڈے نہ کر دیاں گا. ہر روز دعوتاں ہون گیاں، ہر روز نئے کپڑے دیاں گا. بچے میری گل سن کے قریب آئے، کہندے نے مولوی سچ دس تیرا ملک ویکھن جائیے تے کپڑے ملن گے، کھانے ملن گے، عزتاں ملن گیاں. میں کیا بالکل ملن گیاں. تے بچیاں نے کیا مولوی تیرے ملک جائیے تے روزہ بھی ملے گا. مولانا منظور احمد شاہ لکھدے نے میں بچیاں دی گل سن کے سکتے چاہ گیا. بچیاں نے گل کیڑی کر دیتی، اے روزہ بھی اتھے لبے گا. میں اجے سوچ رہا سا جواب کی دیاں تے ایک بچہ کہندا ہے اس روزے چ ابو بکر و عمر بھی ہون گے. فرماندے نے میری چیخ ادو نکلی، ایک چھوٹا جہا بچہ میری قمیض پکڑ کے کھچ کے کہندا ہے چاچا تیرے ملک وچ جنت البقیع ہے جدے چ فاطمہ دی قبر بھی ہو. فرماندے نے میں بچے نو پیار کیتا. میں کیا بچیا اے روزہ اتھے ہوندا تے میں کی لین آنا سی. اے روزہ اتھے ہوندا تے میں کی
ही कम सी मैं ते कई राती दुआवां मंग मंग के कहंदा रहा का करम करो सबब पैदा कर दियो दिल पिया कर दे विछोड़े दे मैं सदमे रोज झल्ला या रसूल अल्लाह करा मैं तेरियां दिन रात गल्ला या रसूल अल्लाह